بہت شکریہ ڈاکٹر امجد حسین. حاضرین کرام، ساڑے کچھ ایسے احباب جڑے ملک سی بارن شہر سی بارن، انہاں نو دعوت نامے بھیجے گئے ہے اج دس کانفرنس واسطے، وہ باوجود تشریف نہیں لیا سکے. کچھ میسیجز ضیاء الدین صاحب کولن وہ پڑھ کے سنا سن. میں ضیاء الدین صاحب نو کہہ سکوں تشریف لیاون. شکریہ بشرا صاحبہ. بشرا صاحبہ نے جس طرح فرمایا کہ ہنکو عالمی کانفرنس دے وچ بہت سے دوستاں نے انڈیا سے بھی آنا ہے، لیکن انہاں دوستاں نو ویزے نہیں مل سکے. جنہاں لوکاں نو سانے بلایا، انہاں چوں ایک بندے دا پیغام پڑھ کے سنانا، پیغامات بہت ملن. انہاں دا نام ہے آر آر چوپڑا، پشور دے رہنے والے، ہندوستان چلے گئے 47 دے وچ. انہوں نے جا پیغام دیتا ہے، ایک شعر پہلے لکھا ہے، بہت ویکھیاں ہوں گلیاں دلی تے اندور دیاں، بہت دیکھیاں ہوں گلیاں دلی تے اندور دیاں، پر نہ پولسن منو گلیاں سونے پشور دیاں. اے پشور دی محبت 47 وچ ایک بندہ گیا تے ہوں بھی اسے دل وچ پشور وستا پیا. میں پہلی ہنکو عالمی کانفرنس دے انعقاد تے کندارا ہنکو بورڈ نو مبارکی دینا وا. میں نے ویزے دی بڑی کوشش کی تھی، بلے منو ویزا نہ ملا، تے منو بڑا افسوس ہے کہ میں اس کانفرنس شریک نہیں ہو سکا. پیارے ڈاکٹر ظہور احمد اوان سوا نے اپنے سدے انویٹیشن وچ لکھا ہوئے کہ میں کسی زمانے وچ پشور دا حصہ آیا، تے ایتھے میں کیسا، میں ہوں بھی پشوری ہاں تے پشور دا حصہ وا. دعا وے کہ کانفرنس کامیابی نال ہم کنار ہوئے. آر آر چوپڑا. دوسرا پیغام ہے ساڑھے شاعر مشرق حضرت علامہ دے فرزند جسٹس جوید اقبال نے ایک خط لکھا ہے. خط بڑا تفصیلی ہے. لب لباب ظاہر ہے کہ توانے منو ہنکو عالمی کانفرنس وچ بلایا، میں اپنی انتہائی مصروفیت دی وجہ نال شریک تو نہیں ہو سکنا وا، لیکن میری دعا ہے کہ تواڈی ہنکو عالمی کانفرنس کامیاب ہوئے تے اے ہنکو زبان نہ صرف صوبہ سرحد بلکہ اے پنجاب دی بھی زبان ہے. اس علاوہ ایک دوسرا پیغام ہے کہ ساڑھے ہنکو عالمی کانفرنس دے وچ آخری سیشن سے پہلے اسی ڈیکلریشن قراداداں پیش کر سی ہیں. اس سلسلے گزارش ہے کہ ساڑھے تمام شرکا معزز شرکا اپنی تجویزاں گندارا ہنکو بورڈ پاکستان دے سیکٹری محمد ضیاء الدین نو پہنچاؤن، تو اس سے بعد ان ساری تجویزاں تے سامنے رکھ کے ایک کمیٹی اس تے غور کر سی. انہاں کمیٹیاں دے ارکان دے نام میں تانوں بتانا ہوں. جناب صابر حسین امداد ستارہ ہنکو، جناب آفتاب احمد، محترمہ ڈاکٹر فہمیدہ حسین، محترم ڈاکٹر الہی بخش اختر عوان، محترم ڈاکٹر عنایت اللہ فیضی، یہ کمیٹی دے ارکان ہوں. تمام دوستوں سے درخواست ہے کہ سادے کاغذ تے اپنا نام تے اپنا حوالہ لکھ کے اپنی تجویز پیش کروں، تاکہ اسی آخری ڈیکلریشن دے وچ انہوں شامل کر سکیں. ڈاکٹر شیل پال آنند سر، تسی ڈاکٹر صاحب، ڈاکٹر ظہور صاحب بتا. بہت سارے پیغامات جڑے دنیا بھر چو منو ملے، ان چو ایک پیغام ڈاکٹر ستیا پال آنند واشنگٹن یونیورسٹی کار کمپیریٹو لٹریچر پڑھاندے، انہوں نے منو یہ لکھا ہے بڑے درد مندانہ انداز کہ اگر میری اہلیہ اس آخری اس وقت بیماری دے عالم نہ ہوں دی تو میں ضرور خواہ مخواہ اس کانفرنس شریک ہوں دا. اور بلکہ انہیں کیا، میں ادھا پشوری ہاں تے میری جڑی بیوی ہے پامیلا ستیا پال، او پوری پشوروں نے تے ٹکی نال بندی دی رہنے والی ہے، تے او جی اپنی خواہش ہے کہ میں اس کانفرنس شریک ہوا، تے آج انہوں نے بھی اسی اس محفل دے کر شریک کر. شکریہ. ساڑی ہنکو عالمی کانفرنس دی کوریج پرنٹ میڈیا دے تمام اخبار پہ کر دیں. اسی سب اخباراں دے مالکان تے مدیران دے انتہائی شکر گزار ہاں، تے خاص طور تے
روزنامہ پاکستان دے شکر گزار ہاں کہ انہوں نے کل بھی پورا رنگین صفحہ تے اج بھی ایک رنگین صفحہ ہندکو عالمی کانفرنس کا سپلیمنٹ اپنی طرفوں تو فتن شائع کیتا ہے. اس علاوہ اسی الیکٹرانک میڈیا دے وچ پی ٹی وی تے خاص کر جیو ٹی وی دے انتہائی شکر گزار ہاں کہ جنہوں نے رپورٹ چلائی ہے تے اے پوری رپورٹ اج دوبارہ ٹیلی کاسٹ ہو سی تے اے رپورٹ دوسری خصوصی رپورٹ اج دے حوالے نال او کل بھی جیو ٹی وی تے چل سی. اے پیغام ساڈے دوست امجد عزیز ملک صاحب دا ہوئے.